ناراض نہ تھی پردیسیت تے اے یسرب دا شہزادہ تیرے پتر سجاد دی تیرے پتر سجاد دی تاج پوشی وچ میرا لگ گیا ہے وقت اللہ مان اللہ مان بہت دیر تائیں شامل اٹھ دے رے وہ اتداج تیری کبرا ان فارغ تھی کہ آ گئیاں اٹھی مل گن پیو سغرا بسم اللہ بسم اللہ بسم اللہ کبرا میں پہلے بند پڑے میرا دلہ میں قصیدہ سناواں لیکن تاڑیاں رونیاں کھڑے کہ قرآن کر جاواں جتھے رشتہ دار قریبی ہوئے تے اتھے لگ دائے زور سوایا سیدہ دا میرا اکبر مویا ہے اماں دی جائی منو کہہ نہیں آ پرچا سیدہ دا کل زہر ویلے دا میں قتل ہویا تے این گال تو دل گھبرایا تے ہر ایک دی لاش تے وارث آئے ہیں میرا وارث کوئی نہیں بسم اللہ کرا بسم اللہ کرا ہر ایک دی لاش تے اچھا ہر ایک دی لاش تے بسم اللہ کرا میں لکھواری آگا 18 پھراواں دی بھین چونکہ توڑیاں طبیعتاں جڑیاں توڑیاں رونیاں کھڑے کے کھوروین کر جاواں 18 پھراواں دی بھین نویر مرا کے شام دے پاس ٹور پہ سکے برادی مقتل چوار لگیے سجاد رو قریب بلایا سال دیکھ دیئے ڈے دی ترہیاں لچھا تائیں تھائیاں باکر دے بابے دی آوان یہ پھپی اممہ ہو جڑا پتھرہ دا ڈھیرے جڑا ترٹے نیزہ دا ڈھیرے اوہ دا رویر ایمیں پتھرہ دے ڈھیر دے کول ہیے رسیاں لے ہتھا نال ویر دی لاج تو پتھر ٹرائس پھر آدھی کپی گردن سامنے آئیے ویر دے کپی گل دے بہت سڑے کیا دیئے آواز دے کیا دیئے زہرہ دلال تووے مہر نبوت دا سوار حسین تووے جبریل لے پرد سمڑالا حسین تووے میں اجڑی دا ویر حسین آواز آنیے میں تا حسین آجا تو زینب تا چادر کے تھائی علی دی دی آواز آنیے تیرے دین تو لان دی دہرائی مسلمان نہ لٹ لئی میں شام ٹور پہیاں تیرے کھولے گل پچھنائیاں دہرالے چند دی آواز یہ پوچھ کیا پوچھنا چاہیے بطولی دی آواز یہ تیرے کھولے پوچھنا چاہیے میرا اویر کیا تھے عباس یعنی تخت میں وطن مدینہ چھڑیا زہرہ دلال کپے گل چوا دیا آجڑی لاش ترہ گز زمین تو چوی دی پئی جی میں چک در پانی آدھا لاہور علی عباس عباس کر دیو یہ گادی دلاتی آئیے انہیں گادی دلاتی آکیا دیئے سالار حسین دلش کردہ تے جرنائل گیور سپادہ تے کالڈی گھر ویلے تیرے شہر دوی چلت ہے پرکا آنن
تے سر زخمی آئی کبرا دا تے میں کو ڈز چاہ میرا چنگا دی پند کتنا ہے شام دے اللہ میں لکھ باری آکھا سالار حسین دے لشکر دا تے جرنیل غیور سپاہا تے کالڈی گھر ویلے تیرے شہر دے وچ لتھے برکا لتھے برکا